Muhammadin wa ala
إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون أياما معدودة فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير له وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون يا أيها الذين آمنوا إيمان والے لوگو كتب عليكم الصيام تواڈے تے رمضان دے روزے فرض کر دتے كما كتب على الذين من قبلكم جس طرح تواڈے تو پہلے لوگاں تے فرض ہوئے لعلکم تتقون تاکہ تسی متقی بن جاؤ ایاما معدودات رمضان دے دن چند گنتی دے دن ہیں فمن کان منکم مریضا او علی سفر پس جو کوئی تواڈے جو بیمار ہوئے یا سفر دی حالت میں فعدۃ من ایام اخر پس وہ پورا کرے دوسرے دنوں دے اندر رمضان دے روزیاں وعلى الذين يطيقونه فدية طعام مسكين اور جڑے طاقت رکھتے ہون مسکیناں نوں
سامعین محترم، حاضرین محتشم، اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد امام الانبیاء نور الخدا سرچشمہ صبر و رضا وادی بطحا جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور تے جس قدر عام سرکار علیہ السلام جی دے شیان شاہم اللہ عز و جل رحمتہ برکتہ اور درود و سلام دی برکہ دا نزول فرمان سب مل کے محبت اور عقیدت کے نام کہیے آمین۔ برادران اسلام، خواتین و حضرات، آج شعبان المعظم کی 19 تاریخ ہے اور انشاءاللہ کچھ ہی دنوں دے انتظار دے بعد ساڑھے دے مباہ مبارک سائے فتن ہونے والا ہے۔ کہ جنیاں راتاں سارے سال دیاں راتاں تو افضل میں اور جدے دن سارے سال دے دنوں تو آلہ میں او ماہ مبارک جو ایک سال دے دوران ہونے والے گناہ کی بخشش کا سامان بن کے اندر اور جدے اندر کی دیاں نیکیاں انسان نو قرب الہی دی دولت کے نام مالا مال فرما کے ساڑھے قلوب و اذہان دے وچ پرہیزگاری اور تقوی تے جذبہ کو جاگزین فرما دیا۔ میں اج دے اس عظیم شان خطبہ جمعہ دے اندر مناسب سمجھنا اللہ الرحمن کی عطا کردہ ہمت اور توفیق اور اپنے بزرگ ماں باپ دی اور دعا دی بدولت توفیق کہ کیوں نہ باقی ماندہ جو 10 یا 11 دنوں کی مہلت ساڑھے دورے اپنیاں کمیاں کوتاہیاں غلطیاں کو توبہ طائب ہو کے اللہ الرحمن دے کونوں قلب سلیم دی دعا کر کے رب دے اس عظیم مہمان کا استقبال کریں۔ رمضان المبارک دے اللہ الرحمن کا ایسا عظیم مہمان ہے۔ میں سنن نبی داؤد دے وچ ایک روایت ہونے بیٹھا پڑھنے آسا میری اور تواڈی اماں جان ام المومنین سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا امی جان فرما رہی ہیں کہ میرے
مصطفیٰ کریم علیہ السلام سارے سال دے مہینیاں دے دناں نوں اتنا شمار نہیں سن فرماندے جتنا میرے مصطفیٰ شعبان دیا تاریخاں کو یاد رکھتے اور شعبان کی تاریخ یاد رکھنے کا مقصد پتہ مصطفیٰ جامع رحمت علیہ السلام کا کی سی رمضان کا انتظام تھا اج شعبان دے اتنے دن گزر گئے اج شعبان دے اتنے دن گزر گئے میرے مصطفیٰ اس طرح گنتی کر دے اج رمضان آؤن دے وچ اتنے دن باقی رہ گئے جی اج ساڈے کول شعبان دی 19 تاریخ اور 10 یا 11 دن کے بعد اللہ دا عظیم مہمان مہینہ ساڈے کی تشریف لانا انشاءاللہ میں خطبہ احادیث اور دیگر اثرات کے تناظر دے وچ اسلاف دا معمول پڑھے ساڑھے بڑے 6 ماہ پہلے اللہ الرحمن دی بارگاہ دے وچ دعاواں منگنیاں شروع کر دیندے اللہم بلغنا رمضان ارشا والیا زندگی دا اعتبار کوئی نہیں اپنی رحمت دے نال ایک اور رمضان دا مہینہ دیکھنا نصیب فرما اب دیکھو نا جدو رمضان ہونے کتنے اپنے سرم کو واپس آیا اٹھ گیا ہونے رمضان ہونے کئیوں نے اے رمضان ماں دی محبت دے بغیر بیٹھنے اس واسطے ساڈے اسلاف دعا کر دے اللہم بلغنا رمضان ارشا والے اپنی رحمت دے نال رمضان دیکھنا نصیب فرما کتنا عظیم مہینہ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اے شعبان دے مہینے دا آخری دن سی پھر جگہ دے پیر علیہ السلام اپنے صحابہ نو ایک بڑا فصیح بڑا بلیغ خطبہ ارشاد فرمایا میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ دے نال ہم کلام ہوئے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ سے روایت راوی نے فرماتے میں جگہ دے پیر علیہ السلام نے شعبان دی آخری تاریخ نو سانو ایک خطبہ ایسا موثر ارشاد فرمایا کہ جڑا خطبہ سن کے تے ساڈیاں اکھاں ڈل گئیاں تے دل ہل گیا تے ساڈے سینیاں دے وچ اللہ دی محبت تے تقوی تے اطاعت تے اثرات جاری ہو گئے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک کر کے صحابہ کو مخاطب ہو رہے حدیث پاک دے الفاظ پڑھواتے ہو نوٹ فرما لیا جے میرے آقا فرماتے ہیں یا ایھا الناس قد اظلکم شہر جگہ نبی علیہ السلام اس مہینے دے بارے فرماتے ہیں آقا فرماتے ہیں باہو شہر الصبر اے لوگو اے جڑا مہینہ آ رہے ہے صبر دا مہینہ وہ شہر المواسا اور لوگو اے مہینہ خیر خائی دا اے مہینہ ہمدردیاں دا اے مہینہ ایک دوسرے دے دکھ درد وٹان دا جگہ دے پیر دے علیہ السلام مزید اس مہینے دا تعارف فرماتے ہیں آقا فرماتے ہیں وَهُوَ شَهْرٌ وہ مہینہ ایسا مہینہ ہے اَوَّلُهُ رَحْمَةٌ وہ دے پہلے 10 دن رب دیا رحمتاں سمیٹنے دے ہوندے نے وَأَوْسَطُهُ
مہینے دا مزید تعلق فرماتے ہیں آقا فرماتے ہیں وَهُوَ شَهْرٌ فِيهِ لَيْلَةُ الْقَدْرِ وہ مہینہ ایسا مہینہ ہے جس اندر رب نے ایک رات ایسی برکت والی رکھی ہے جس اندر رب نے ایک رات ایسی قدر والی رکھی ہے قرآن جنہ تعارف کروانا ہے اللہ فرماتے ہیں صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں یہ مہینہ یہ دینے کرات جنہیں میں چلا پاک نے قرآن اتارے ہیں اور آتے 1000 مہینے یعنی 83 سالہ کی عبادت نالوں میں بہتر ہے جگہ دے پیر دے رب دے حبیب علیہ السلام شعبان دے آخری دن اس آن والے مہینے دا تعلق کروا رہے ہیں تے یہ کرے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مرشد پاک علیہ السلام فرماتے ہیں یہ جا رمضان اے لوگ جب رمضان کا مہینہ آ جاتا ہے اللہ دیکھنا نصیب فرما دے جا رمضان جب رمضان کی آمد ہوتی ہے جب رمضان تشریف میں ہوتا ہے جب رمضان ساڑھے سرتے صاحب مگر ہو جاتا ہے اللہ کے پاک پیغمبر علیہ السلام فرماندے ہیں فتحت ابواب السماء آسمان دے دروازے کھل جاندے ہیں ایک روایت لفظ میں فتحت ابواب الرحمن رحمت دے دروازے کھل جاندے ہیں ایک روایت میں چنا پڑے ہے فتحت ابواب الجنہ اللہ جنت دے دروازے کھول دیندے ہیں وَغُلِّقَتْ أَبْوَابُ جَهَنَّمَ اللہ جہنم دے دروازے بند فرما دیندے ہیں وَسُلْسِلَتِ الشَّيَاطِينِ تے اللہ پاک شیطانوں جکڑ کے تے قید دے وچ گرا دیندے ہیں اے رمضان دا مہینہ آ رہے وہ درو پر بولنے والا سیر نظر وکھنا نصیب فرما دے اے تے مقدراں دیاں گلاں نے نہیں تے رمضان تے آوے پراں دے وچ ماں دا چہرہ نظر نہیں آوندا رمضان تے آوے تے کئیاں پراں دے وچ ابو دا پیارا مکھڑا نظر نہیں آوندا رمضان تے آوے تے کنے پیارے جڑے رمضان تو پہلے اللہ پاک دے حضور چلے گئے دعا کریا کرو اللہ ساڈے پیارے والدین باقیدت پیارے جو دنیا تو چلے گئے اللہ ساڈے دنیا تو جان والے کروٹ کروٹ جنت نصیب فرما اللہ جنہاں ماواں اس رمضان کو دیکھن تو پہلے ٹر گئی اللہ مدیاں ماواں دیاں قبراں نور نال بھر دے جنہاں دے پیارے باپ دنیا تو ٹر گئے اللہ دے باپ دنیا تو چلے گئے اللہ انہاں دے ابو دی قبر نور دے نال پورے پر فرما دے رمضان تے آندے حضرات اللہ دے اس مہمان دا استقبال کیویں کرتے اج توجہ اس طرف میں جناب دی دلال رمضان تے آوے تے رمضان دا استقبال کیویں کرتے ساڈے گھر مہمان ہونا ہوئے نا تے انسان 100 چاہ کرتا ہے گھر ڈیکوریٹ کرتا ہے انتظام کرتا ہے کہ میرے مہمان کی خدمت دے وچ کمی نہ رہ جائے ہائے یہ تے انسان دا اپنا جذبہ ہوندا ہے تے مینوں ایک میزبان ایسا بھی یاد آ گیا جہے مہمان محمد رسول اللہ نوازے کہتے ہو صلی اللہ
مدینہ پاک مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم ہجرت فرما کے تشریف لے گئے. کل تک یثرب تے اج مدینہ بن گیا. ہر گھر دے وچ تیاری ہو رہی ہے. ہر گھر دے وچ ڈیکاں نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کا استقبال اسی کریے, سونے دیا مہمان نوازیاں سی کریے. تے مدینے دا ایک ماڑا جہا گھر ہے, رات دا وقت دونوں میاں بیوی بیٹھے تے بیوی آندی ہے بے ابو ایوب ساری نبی پاک علیہ السلام نو دعوت دے رہے جانا تسی بھی نبی پاک دے کے عرض کرو کہ سانو خدمت دا شرف عطا فرما دیتا جائے. تے ابو ایوب اینڈ کر کے اپنی بیوی دے چہرے ول ویندے نے تے آویں کہنے لگا ذرا باجو کیوں کر, کہنے لگا ذرا باجو کیوں کر, میری اس طرح زردار سب مالم نیچے میں وقت گزارا. سر ہوئے تے زور لگانا نہار شنگار دکھاوا, نہیں تے میں ہن تیرے تائی ایک پکی گل سناوا. دنیا دا ساز و سامان کوئی نہیں, میں کیویں مصطفیٰ جان رحمت علیہ السلام نو گھر بلاواں. تے گل سن لے جے تے امیراں دی اوتھے کوئی ہوئی تے پھر تے سانو پوچھن والا کوئی نہیں. تے جے او شام میں سکینہ راضی تے جے مصطفیٰ مرشد پاک مسکینہ دے نال پیار کرن والے پھر رب نو پتہ ہے اب کوئی اوتے نال ماتڑ تے غریب مدینے دے وچ کوئی. نبی پاک دی سواری لوگ روکنا چاہتے ہیں. مصطفیٰ کریم علیہ السلام فرماندے نے اینو نہ ٹھہراؤ, جتھے اللہ دا حکم ہوئے گا ٹھہر جائے گی. انہاں ماتڑا تے غریباں ابو ایوب دے دروازے تے آ کے اللہ دا حکم ہویا تے سرکار دی اونٹنی اوتھے ہی بیٹھ جائے. استقبال کیتا کیجیے اپنے مہمان کا, تے آوی مہمان آ رہے ہیں, اللہ دا قدر کرن دی توفیق نصیب فرما. ساڈی ذمہ داری کی ہے, جنت دے دروازے کھل گئے, رحمت دے اسمان دے کھل گئے, جہنم دے دروازے بند ہو گئے, شیطان جکڑ دیتے گئے. لعنت القدر بھی یہ دے بیچے دا پہلا اشرا رحمت, دوسرا مغفرت, تیسرا جہنم کو ادا کی, اور اپنے تے سارا کچھ ہی سجا دیتا. دسیے اسیت استقبال نے کی تیاری. میرے بھائیو, ایک تیاری اللہ فرمان دے, بولو ایک تیاری, بولو اللہ تعالیٰ فرمان دے. او کی حدیث پاک دے وچ آندا ہے سارا سال جنت دی تزئین و آرائش ہوندی ہے. سارا سال جنت ڈیکوریٹ کیتی جاندی ہے, سجائی جاندی ہے. حتیٰ کہ جدوں رمضان دا پہلا دن ہوندا ہے جنت دے وچ ایک ہوا چلدی ہے جیڑی
کر دیے رونقاں لگ جاندیاں تے ہوراں پوچھدیاں نے اللہ اج کوئی خاص دن ہے؟ حدیث پاک دے وچ آندا ہے اللہ تعالیٰ فرماتے ہیں اج وہ دن میں اپنے دنیا والے بندیاں نوں رمضان دا مہینہ عطا فرما دیتا ہے۔ رمضان میرے بندے کے روزے رکھنے کے میں اپنے بندیاں نوں جنت عطا فرما جدوں ہوراں یہ سندیاں نے نا جنت دیاں ہوراں کہ وہ ایک دعا کرتی ہیں دعا دے الفاظ بڑے قیمتی نے نوٹ فرما دو عرض کردیاں نے یا رب جعل لنا من عبادک ازواجا اللہ جنہ کرما والے رمضان دا مہینہ عطا فرما دے اللہ رمضان دا قدر کر کے جنتی بن جن اسی جنتیاں ہورا اللہ تیری بارگاہ دے وچ التجا کرنیا یا رب جعل لنا من عبادک ازواجا اللہ انہاں روزہ دار بندیاں دے نکاح دے وچ سانو ہورا عطا فرما دیو اللہ سانو انہاں دیاں بیویاں بنا دے سبحان اللہ سبحان اے جے تیاری رب دی رمضان واسطے تے ہن سوچئے کہ اسی رمضان واسطے تیاری کی ساڈی تیاری کی اللہ کے مہمان دے استقبال اسی کیویں کرنا ہے مصطفیٰ کریم علیہ السلام نے پھر نشان دے فرمایا صحیح بخاری کی روایت میرے دل تو آگے میرا مرشد علیہ السلام فرماتے ہیں من صام رمضان ایمانا واحتسابا جڑا رمضان کریم دی تیاری کرے من صام رمضان ایمانا واحتسابا ایمان دی حالت دے وچ تے ثواب دی نیت دے نال جیڑا رمضان دے روزے رکھدا ہے آقا فرماندے نے غفر لہ ما تقدم من ذنبہ رمضان دے روزے دی وجہ تو اللہ پاک او دے زندگی دے پہلے گناہ انجی معاف فرما دے ایسے ساڈی ذمہ داری اس مہمان دا اس پرونے دا اسی استقبال کرو حدیث پاک دے اگلے الفاظ فرمایا من قام رمضان ایمانا واحتسابا جیڑا رمضان دے سیام دے نال رمضان دے قیام دا بھی انتظام کردا ہے تراویحاں پڑھدا ہے قیام اللیل کردا ہے غفر لہ ما تقدم من ذنبہ اللہ پاک تراویحاں پڑھن دی برکت دے نال او دے زندگی دے پہلے گناہ انجی معاف فرما دے اللہ تیاری کی توفیق نصیب اور ساڈے لیے جنت سارا سال سجائی جاتی ہے تے ساڈی تیاری بڑے افسوس کے نال یہ جملہ عرض کراں گا ساڈی نیو جنریشن ساڈے نوجوان اس معاشرے دی ایک میجورٹی ایسی ہے کہ جنہوں روزے دا قدر تے احترام جوان کی پتر روزہ نہیں رکھتا مرشد پاک مصطفیٰ جلد وقت صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا ایک روزہ جان بوجھ کے چھوڑے ایک روزہ جان بوجھ کے چھوڑے ساری زندگی کفارے جو روزے رکھتا
کرے وہ ثواب پورا نہیں جے تیاری منڈا جوان جی کم کے جانا دیہڑی لانی ہوں جی نہیں روزہ رکھا جا جب تیری 11 مہینے دیہڑیاں لا کے پوری نہیں نہ پئی تو مینوں ایس کتاب دے اتارن والے دی قسم رمضان دے روزے چھڈ کے بھی تیری پوری نہیں ہو پیسے امام مالک رحمہ اللہ درس حدیث پڑھایا کرتے اور پتہ کتنے پڑھایا کرتے پتہ کہ مسجد نبوی شریف تے اس مسلے تے بیٹھ کے پڑھایا کرتے جتھے میرے مصطفیٰ نماز پڑھایا کرتے صلی اللہ ایک کر کے قبلہ رخ رہے تھے تو علم سے کہ ایسا حد حجرہ مبارک ہے منظر شریف ہے روزہ پاک کے اللہ آخری نصیب فرماتے ہیں امام مالک اپنے طلباء نو حدیث پاک پڑھان دے جدوں ذکر نبی پاک دا ہوندا صلی اللہ علیہ وسلم تے اینج کر کے امام مالک کے اشارہ فرماندے ایس صاحب نے اے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے حجرہ پاک دے وچ جڑے میرے سرکار آرام فرمانے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انج فرمایا اور لوگوں حدیث پاک دے عام جگہ پہ پڑھانا بھی بڑی عظمت کی بات ہے لیکن مصلی بھی نبی پاک دا مسجد بھی نبی پاک دی سامنے روزہ بھی نبی پاک دا ہوئے تو نبی پاک دیاں حدیثہ پڑھانے والے دی کیا عزت کیا توقیر تے عالم ہے اور دے باوجود جب رمضان دا مہینہ ہوگا امام مالک رحمہ اللہ اپنے شاگردوں فرماندے بیٹا اور پورا مہینہ حدیث پاک دی میں کلاس نہیں لینی ایدے وچ تسی بھی نیکیاں کرو میں بھی نیکیاں کرنا تسی بھی ذکر فکر کرو اسی بھی کر لیا تسی بھی تلاوت کرو تے اسی بھی کر لیا تسی بھی اپنے تزکیہ نفس دا اہتمام کرو تے اسی بھی کر لیا امام مالک رحمہ اللہ رمضان کا پورا مہینہ حدیث پاک نہیں سن پڑھاندے کہ اس مہینے سے عبادت زیادہ ہو جائے تے اسی ڈبلا دار دے چکر چنے اوور ٹائم لا جی عید شید شاپنگ کرنی ہے پھر تو حراماں گا جمعہ وجہ 11 مہینے کمائی کر کر کے تیری پوری نہیں نہ پئی تے رمضان دے مہینے دے وچ روزہ چھٹ کے کمان والے تیری سارا سال ہی پوری نہیں ہو پائے دس سے رہا ایک روزہ جڑا چھوڑے ساری زندگی روزے رکھتا رہے نبی پاک علیہ السلام نے فرمایا تو کھانا بھی کیا دے سکتا من قام رمضان ایمانا واحتسابا جڑا تراویحاں پڑھے تیاری استقبال کرو نا یہ مہمان مہینہ ان والا 10-11 دنوں انشاءاللہ تے ساڈی تیاری پہلے دن 5 صفحہ ہال فل سین فل ٹوٹیاں تک لوگ جگہ ہی نہیں چہل پہل گہما گہمی کوئی 2 روزے لنگتے رہے تے پھر کوئی 2 صفحہ کٹ گئی پھر 2 روزے گزرے پھر 2 صفحہ کٹ گئی تے 15واں کو ٹپدا ہے نا تے پھر یا تراویحاں سنان والے حافظ رہ جاندے نے یا حافظاں دے چاچے بابے رہ جاندے پھر ساری کیا من قام رمضان ایمانا واحتسابا اللہ بچنے رمضان دا روزہ رکھنا آقا فرماندے نے ایویں رمضان دا قیام بھی کرنا تراویحاں پڑھو گے قرآن پڑھو گے یہ تے مہینہ ہی مبارک تو انہوں 30 دنوں چ 30 بارے سننے اوکھے ہوندے نے اللہ یہ کملانا تے انہاں بچارے حافظاں نوں چاہیدا ہے جڑے روزہ بھی رکھدے نے تے منزل بھی کرتے نے تے رات نوں تانوں گھنٹہ سوا گھنٹہ کھڑے ہو کے قرآن بھی سناتے نے اسی پیچھے کھلوتے نہیں تھاکے جاندے نبی پاک صلی اللہ علیہ وسلم قرآن کثرت دے نال پڑھیا کرتے
ساڈے اسلاف ساڈے بڑے تابعین تبع تابعین آئمہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین میں تاریخ دیاں کتاباں چ پڑھیا ہے ایک ایک دو دو راتاں دے وچ پورا پورا قرآن رمضان دے وچ ساڈے بڑے پڑھیا کرتے سی اساں کی تیاری کرنی سی ہائے مینوں سیالکوٹ دی سرزمین دے میر ابراہیم سیالکوٹی یاد آ گیا اللہ انہاں تے کروڑا رحمت رمضان شریف آن دے وچ ایک دن چھوٹے جنے میر ابراہیم کھیڑتے گھر آئے تے اماں دیاں اکھاں دے وچ چلو سی امی کیوں رو رہی ہیں ابراہیم دی والدہ کہندیاں نے کل تو رمضان شروع ہو رہا ہے تے لوگوں دے حافظ بچے تراویحاں دے وچ قرآن سنان گے کاش کہ میرا بیٹا بھی حافظ ہوندا تے میں کدے مقدراں والی میں اپنے پتر دے پیچھے ہاتھ بن کے کھڑی ہو کے تراویحاں پڑھ دی تے ابراہیم چھوٹے جنے تے آندے نے جمن والی ماں دعا تو کر دے رحم اللہ کر دیں گے ابراہیم دے دل تے ماں دے انہاں آنسواں نے انہاں کو اثر کیتا ہے این صبح بیٹھے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین پڑھ دے شام تک پہلا پارا ابراہیم ایک دن دے وچ حفظ کر لیا رات نو تراویحاں دا ٹائم ہویا تے اللہ پاک دی توفیق نال میر ابراہیم نے پہلا سپارہ تراویحاں دے وچ سنا دیتا ہے ادھر دوسرا دن ہے تے میر ابراہیم سیقول صبح من الناس ما واللہم پڑھ دے نے شام تک دوسرا پارا حفظ کر دے نے رات نو تراویحاں دے وچ دوسرا پارا سنا دیندے نے تیسرا چوتھا پنجواں ادھر رمضان دیاں 3 راتاں پوریاں ہوئیاں ادھر رب نے ماں دی دعا دے نال ابراہیم نو حافظ قرآن بنا دیتا ہے ایک دو سی ساڈے وڈیاں دا قرآن پاک تے رمضان دے شہر رمضان الذی انزل فیہ القرآن بڑا گہرا تعلق تے رمضان دا تے قرآن دا اللہ والو رمضان شریف آ رہے ہیں میں رب کا واسطہ دے کے کمال اس مہمان دی مہمان نوازی دے واسطے تیاری شروع کر دی یہ جدوں مہینہ ہونے نا رب کریم نے بھی تیاری کی دعوت دی اجے 10 یا 11 دن ہے نہیں میں آج یہ مضمون اس واسطے چھیڑے ہیں کہ کمیاں کوتاہیاں تے نظر ثانی کریے تے رب دے کولوں سچے دلوں معافی مانگے تے اسی اپنی ڈگر سیدھی کر لیں مگر نہ جب رمضان دا پہلا دن ہوئے ایک آواز آؤں پر وہ آواز انہاں نوں سنائی دیندی ہے جنہاں دے کناں تے کتے گناہ دی مہر نہ لگی ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوہ ولہم عذاب عظیم دعا کرو اللہ سانوں ایسے غافلہ کو بچا لے ایک آواز آؤں کنوں یار ساڑھے کو بڑیاں غلطیاں بڑی کوتاہیاں بڑے گناہ ہوندے نے 24 گھنٹیاں دے وچ ایک لمحہ اگر ایسا ہوندا ہے نا کہ جدوں ایتھوں کر کے آواز ہوندی ہے حکم لیا چنگا نہیں پیا کردا سمجھ لے اللہ دی اجے نظر کرم تیرے تے جاری ہے گناہ دے بعد گناہ کا احساس ہونا بھی اللہ کریم کی مہربانی ہے یاد رکھیا انہاں نوں آواز آنی ہے جنہاں دے کان کتے بند نہیں ہو گئے آواز آنی ہے یا باغی الخیر اقبل اور نیکیاں کرنے والے رمضان دا مہینہ ہے نیکیاں دے وچ ہور کمر بستا ہو وَيَا بَاغِيَ الشَّرِّ أَقْصِرْ اب
بدیاں کمان والے 11 مہینے اپنی من مانیاں کیتیاں نہیں خدا دا خوف کر تے رمضان دا احترام کر کے تے بدیاں چھوڑ دے ہر وقت یہ آواز ہونی چاہیے اور نیکیاں کرنے والے سارا سال فرض بمشکل پڑھنا سے ہن رمضان شریف آیا تراویح بھی پڑھتا ہے 11 رکعت ایکسٹرا پڑھتا ہے پھر اللہ دی توفیق دینا سارا سال قرآن کھولنا نصیب نہیں ہویا رمضان شریف آیا ہے تے قرآن پاک دے نال تعلق مضبوط ہو نمازاں دے بعد 5 نمازاں دے بعد قرآن کھول کے تے لوگ قرآن پاک دی زیارت بھی کرتے ہیں تے قرآن پاک دی تلاوت بھی کرتے ہیں اللہ پاک نصیب فرما دے ایسے استقبال کا طریقہ اس مہمان کریم کا کنہیں استقبال کرنا رمضان مبارک کا سالہ سال سحری دے وقت اٹھ کے اللہ پاک دی بارگاہ دے وچ اگر گڑ گڑانا نصیب نہیں ہویا میں تنگ و تشریح نہیں کر رہا میں حالت زاد ہوتے افسوس کر دی التجا کہ کی بد نصیبی نہیں کہ سال نو سال گزر جاتے ایک دن دی بھی تہجد پڑھنی اگر نصیب نہ بد نصیبی نہیں عبداللہ بن عمر رضی اللہ عنہ خواب آئے چھوٹے جیسے خواب دے وچ جنت ویکھی فرشتے ویکھے نبی پاک علیہ السلام نے کو تبیر پوچھی بخاری شریف چاہتا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا نعم الرجل عبداللہ بڑا چنگا منڈا ہے لو کان یصلی من اللیل عبداللہ کدھرے تہجد پڑھنی شروع کر دے ہے بڑا چنگا منڈا ہے عبداللہ پر کاش کے عبداللہ تہجد پڑھے چھوٹے جیسا حضرت عبداللہ جدو ایک خواب دیکھی تے ہم فرماندے نے جدن سونے مصطفیٰ کریم دی زبان تو اپنے لیے لفظ سنے نا کہ ہے بڑا چنگا ہے پر کاش تہجد بھی پڑھے عبداللہ فرماندے نے ساری عمر گزر گئی اللہ دی عزت دی قسم ہے ایک دن میں تہجد دی نماز قضا نہیں ہوگی اگر سال نصیب نہیں رمضان دے سالیاں دے وقت اللہ پاک دی بارگاہ دے وچ التجا کرے اج وَبِالْأَسْحَارِ هُمْ يَسْتَغْفِرُونَ قرآن کہہ رہے ہیں جڑے رب والے ہوندے نے سحری دے ویلے استغفر اللہ پڑھ دے کی پڑھ دے سحری دے ویلے استغفر اللہ پڑھے آج ادھر رمضان ٹرانسمیشن نہ سن دے رہے ٹی وی دا ادھر سحری دیاں بابرکت گھڑیاں ہوندیاں نے اسی ٹی وی چلا کے گھر بیٹھے ہوں رمضان ٹرانسمیشن اور جڑے کنجر فنکار سارا سال شیطان نو راضی کر دے ننگے قدروں تے ننگے منہ دے نال جڑے شیطان دی دعوت دیندے نے رمضان دے وچ اپنی ریٹنگ ودان واسطے اپنے ویور ودان واسطے اپنے ویوز بڑھان واسطے اپنے فالوور بڑھان واسطے جے اور کدھر ایک دو گچ دوپٹے دا بوتل مار کے تے تانوں رمضان ٹرانسلیشن دے نام تے دین سکھاؤں گے اور لوگوں رمضان کریم آ رہے ہیں کتے دے احترام دے وچ کمی نہ ہو دے آجے کتے استقبال دے وچ کتے نقص نہ چھڑ دے آجے وَبِالْأَسْحَارِ هُمْ يَسْتَغْفِرُونَ رب کریم کہہ رہے ہیں میرے او ہوندے نے جڑے سحری دے ویلے استغفر اللہ دی تسبیح کر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان فی السحور برکہ سحری اکئی بہتی چھال مار گئے رات 1-2 بجے تک آرا گردی کرتے رہے تے سحری میں اٹھ دے اگو ہنگرے مار دے آنے کٹ دے بھورے بنا بنا کے دیر منہ کھان دے میں نے اٹھا میرا روزہ شروع ہو گیا مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم نے
رمضان دی سحری دا احترام دسیا ہے، فرمایا اس وقت اٹھیا کرو بھاویں ایک کھجور ہی کھاؤ، رب نے اس وقت دے وچ بڑیاں برکتاں رکھیاں۔ سب آواران کا ماہ رمضان دیا اللہ دیکھنی نصیحہ آواران کا ماہ رمضان دیا سونے اللہ دے مہمان دیا کتے سہری کتے افطاری ہر پاسے جنت تیاری رحمت رب دیا ٹھاٹا مار دیا بھگوان کا ماہ رمضان دیا رکھ روزہ تے کر کے آمد راج راج کے پڑھ قرآن راما کھلیاں دی جنت جان دیا بھگوان کا ماہ رمضان دیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان فی السحور برکہ لوگوں سحری دے وقت اٹھے آجے سحری دا اٹھنا برکت ہے کرنا کی اٹھ کے استغفر اللہ دی کثرت کرنا کی ہے اللہ پاک نے بولو معافی منگنی ساڑیاں جو خواتین اللہ پاک کے نام جزائے خیر دے اس بیویاں دی صورت دے وچ بیٹیاں دی صورت دے وچ بہناں دی صورت دے وچ یا شفقت والیاں ماں دی صورت دے وچ ہون او ساڑیاں خواتین جو سحری دے مبارک وقت بھی اپنا او وقت عبادت دی بجائے کچن دے وچ لگا رہے ہیں ایک سمجھو کہ وہ بھی عبادت دے وچ ہی شمار ہو رہے ہیں انہوں نے چاہتے ہیں وہ سحری پکانے آستان سے اللہ کی تسبیح اپنی زبان پہ جاری رکھیں تے مردہ کو چاہیے ہے کہ جتنی دیر سحری تیار نہیں ہوگی مصلی بچھا کے تے رب نے کھولو اپنے گناہ دی معافی انسان مانگا فرمایا وَهُوَ شَهْرُ الصَّبْرِ یہ مہینہ صبر کا مہینہ ملے گا کی ملے گا کی صبر کا بدلہ کیے عائشہ و حضرت صاحب نماز پڑھا ہے سن فجر بھی وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا صبر کا بدلہ رب نے جنت عطا کی تھی اے مہینہ صبر کا مہینہ جے اے مہینہ ایک حدیث پاک دے وچ ہوندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا صبر دے مہینے دے روزے رکھے نا یعنی رمضان شریف دے اور جڑا ہر مہینے دی 13 14 15 چند دی جو ایام 20 کیا جاتا ہے ہر مہینے دی 13 14 15 دا روزہ رکھیا تو مصطفیٰ جامع رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا رمضان شریف صبر دا مہینہ ہے اس مہینے دے روزے اور ہر مہینے دے 3 روزے انہاں دی برکت دے نال اللہ سینیاں دے وچوں کو دور کا دور فرما دے استقبال کیجئے مہمان آ رہے انداز بدلیے مہمان آ رہے جتنا مہمان عظیم ہوگا پروٹوکول اتنا عظیم ہونا چاہیے تیاری اتنی عظیم ہونی چاہیے پھر آمینہ دلال علیہ السلام نے فرمایا وَهُوَ شَهْرُ الْمُوَاسَاةِ اے ہمدردی کا مہینہ بولو اے اور ہمدردی یہ تو نہیں کہ 5 سٹار ہوٹل پہ اپنے بزنس مین کو لیڈ اکٹھے کر کے تے بڑی اعلیٰ قسم کی ہائی بوفے دی افطاری کروا کے تے میں فیس بک تے تصویراں چڑھدا پھراں کیڑا ثواب میں کما رہے ہاں اصل ثواب یہ کہ اپنے ارد گرد دیکھو کہ جڑے ماڑے کرنے جنہاں دے گھراں دے وچ نہ سحری دے واسطے کچھ ہے نہ افطاری دے واسطے ساڈے میرے دسترخوان تے 20 کھانے ہون تے ساڈے ہمسائے دے وچ اگر غریب تے دسترخوان تے افطاری دے واسطے کھجور بھی نہ ہوئے مینوں دسو پھر تساں رب کریم دے اس میں 12 مہینے دا کی کرتے ہیں اصل
کرن دے خیر کھائی دی نبی پاک علیہ السلام دے کول حضرت جریر بن عبداللہ رضی اللہ عنہ کلمہ پڑھنے واسطے نبی پاک علیہ السلام نے اپنا تکیہ یا اپنی مزمل والی چادر مبارک انہوں نے باقاعدہ پیش فرمائی کے ٹولا کے اتنے احترام دے نال بیٹھی مقصد ایسی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے پھر وضاحت بھی فرمائی کہ بھائی اگر کوئی اپنی قوم کا سردار ہوئے تو خدا احترام کرے تو انزل الناس منازلہم لوگوں کی حیثیت کے مطابق ضرور کا احترام کرو حضرت جریر بن عبداللہ رضی اللہ عنہ سونے ہو میں بیعت کرنا ہے میں حاضری لگوانا ہے میں اسلام کے وچ داخل ہونا ہے کس چیز پہ بیعت کرا حضور نے 3 باتوں پہ بیعت کی 3 بات پہلی بات آپ نے فرمایا نماز کی پابندی کو دوسری بات اگر صاحب حیثیت صاحب نصاب میں زکات بھی بولو زکات بھی سارے تو اوکھا مسئلہ اگر پاکستان کا امیر طبقہ ایمانداری میں اپنی زکات ادا کرنی شروع کرے اللہ دی قسم کسے IMF دے اگے تانوں اسٹول کرن دی ضرورت نہیں شاموں پہلا تواڈے قرضے اتر ہے اسی زکات دے اندر وچ بھی ڈنڈی مار کدی بینک جانا ہوئے نا کہ حادثہ ہونے کو خدا دی قسم سارا سال میرے اکاؤنٹ وچ پیسے رہتے 50 سال دے بعد بینک والے نے کٹوتی کر لینی ہے تے رمضان تو مہینہ پہلا چپ کر کے ساری اماؤنٹ اپنی بیگم دے اکاؤنٹ دے وچ ٹرانسفر کر مینوں زکات نہ کدھر کٹانی پے جریر بن عبداللہ فرماتے ہیں مصطفیٰ جان محمد مرشد پاک صلی اللہ علیہ وسلم نے میرے کو بیعت لئی نماز بھی پڑھنی ہے تے بولو زکات بھی دینی ہے تیسری بات میں بیعت کی تھی نبی پاک نے فرمایا سی جریر ہر مومن کی خیر کرے ہر مومن کی ہمدردی کرے ہر مومن دے اچھا معاملہ ایک دن unbelievable ساڈا تھوڑا تصور نہیں اسی ہر ویلے داں دے وچ اسی جنے کسے نے ٹوک لئیے نا او ٹکیاں دے وچوں بھی توڑن دی کوشش کرنے ہیں چلو انہیں اتنے چھڑ دے اور رہن دے ادھر دیکھیے حضرت جریر بن عبداللہ نے ایک گھوڑا پسند آیا پوچھیا کنے دا ہے گھوڑے دا مالک کوئی مجبور بندہ سی کہنے لگا جناب 300 درہم دے دے حضرت جریر بن عبداللہ کی سودا ہو گیا 300 درہم دے جدوں گھوڑے دا معائنہ کیتا نا تے آپ کہنے لگے تو بھائی تیرا گھوڑا ادھے تو مہنگا ہے سبحان اللہ کیسے مسلمان سے اسی تے مسلمان ہیں کہ اج دی تاریخ دے وچ بھی سیب دا ریٹ ویکھ لیا تے یکم رمضان نوں بھی ویکھ لیا کھجور دا اج بھی ریٹ پتہ کر لو کیوں شیخ صاحب اج بھی منڈیوں پتہ کر لئیے تے یکم رمضان میں پوچھ رہا کہ منڈی دے وچ کھجور دا ریٹ اے ساڈا اسلام ہے تے غیرت دینی ہے کہ کسی بی بی دے لباس تے صرف اگرے عربی دی کوئی خطاطی ہوئے تے اسی انہوں مارن دے طور پہنے ہیں غیرت دینی ہے تے اپنے ایمان کا عادی لے لے کہ رمضان تو پہلے جڑی چیز 200 روپے کلو رمضان دے وچ 600 روپے کلو کتے غریب دا کوئی بچہ بھول کے بھی پھل رمضان چ ملا کھا اجے اسی رجسٹر مسلم حضرت جریر بن عبداللہ فرماتے نے بھائی جان تہاڈا گھوڑا اے تو مہنگا ہے ساڈے ورگا ہونا تے آندا او بھائی 300 اگی میں تے بڑا زیادہ دے رہا کوئی پونے 300 او بیچارہ مجبور سی آندا جناب تہانوں پتہ ہے حضرت جریر فرماتے نے تیرا گھوڑا 400 درہم دا پھر مزید اودا جائزہ لیا تول کے دیکھیا یعنی کہ بھائی تیرا گھوڑا اے تو مہنگا ہے کتھوں ہے وہ جی تاجر ربن تے کتھوں ہے وہ جی کاروبار ایویں ہونے کہ او ٹر گیا تے او آ گیا بے برکتی کے سارے اپنے کرتوتاں دی ہے حضرت جریر فرماندے نے تیرا گھوڑا 500 درہم دا
ہے جناب تمہیں بہتر پتہ ہے جدو گھوڑے کی نسل چیک کی کہنے لگے بھائی گل سن تیرا گھوڑا تو یار بڑا نسلی ہے یہ تو 600 ہونا چاہیے پھر گھوڑے دیا ہور خصوصیات ویکھیاں 700 میں اج ایک حدیث پاک دے وچ پڑھ کے آیا نبی پاک دے پروانے نے 800 درہم دے کے گھوڑا خریدا لوگ بڑے حیران ہوئے کہنے لگے جدو دین والا 300 دے وچ دے رہا سی تہاڈی بے میں باہ ہوئی سی کہ تسی 800 دے وچ خریدے حضرت جلیل فرماتے نے اللہ میں کیوں نہ دا حق دیندا میں نبی پاک دے ہاتھ تے بیعت کیتی کسے مسلمان نوں تو ہر مومن دی خیر خیر اللہ دا واسطہ جے ویکھو میرے بھاوا رمضان شریف آ رہا ہے کچھ بھی نہ کر سکتے تے کم از کم کسے مومن نوں دھوکا نہ دیا اے ہمدردی دا مہینہ ہے مواسیت کا مہینہ ہے یہ مہینہ خیر خیر کا مہینہ ہے جب پنیوں نہیں نہ کچھ دے سکتے تے کسے غریب دے اوپر ظلم ہی نہ کرے سورخ لیٹا لا کے تے کچے سیب بیچ کے کتے روزہ دارا دے ایمان نو مثال کا نشانہ نہ بنایا جے آخری گزارش رمضان کا مہینہ دعا کا مہینہ شروع میں جڑی آیات پڑھی ہیں نا او نے مثال رمضان اگے نے فضائل رمضان درمیان دے وچ ایک موقع ہے وہ موقع ذرا سن لو اللہ ایمان دی دولت نصیب فرما دے اللہ فرماتے ہیں وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونے تو اٹھے دعا کہ میرے بندے میرے متعلق پوچھ لے فَإِنِّي قَرِيبٌ کہہ دیو میں بڑا قریب کنا قریب ہم میرے ملن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں پورے چوکیدار کوئی بٹھایا نہیں کوئی قول لا الہ آجا منگلہ جو کچھ چاہنا آئے تیرا رب ہاں کیوں شرمانا آئے در گیران دے کیوں جانا آئے آکو لا الہ رمضان دی آیات دے درمیان دعا والی آیت داخل کرنے کا مقصد ایک ہے کہ رمضان دعا کا بھی مہینہ بولو رمضان سہری میں دعا کرو اللہ قبول افطاری میں دعا کرو اور جڑا ٹائم ساڈا بھج دوڑ دے وچ لنگ الا ماشاء کران دے وچ دسترخوان لگا کے افطاری کو 10-15 منٹ پہلے بیٹھ کے آپ بھی دعا کریا کرو بچیاں کو کروایا نبی پاک علیہ السلام نے فرمایا روزہ دار افطاری دے ویلے جڑی دعا کردا ہے اللہ پاک قبول فرما دیندا ہے یہ دعا دا بھی مہینہ ہے اے ہو نہیں سکدا کہ سچے دلوں رب دے کولوں منگیے تے اللہ عطا نہ کرے رب دے کول تیریاں سنن لئی بڑا وقت ہے تیرے کول سنان دی ٹائم کوئی نہیں دعا ابد المعبود کے تعلق کو مضبوط کر دی دعا نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ دی بارگاہ سے دعا کو محترم معزز کوئی چیز ہے ہی نہیں ایک حدیث فرمایا الدعاء مفل عبادت دعا ساری عبادت کا ماں اصل میں مغز ہے رمضان شریف یہ استقبال اس اینگل میں بھی کرنا ہے کہ رمضان دے وچ دعاواں بھی بولو دعاواں بھی کرنی ہیں کثرت کے نال اب جنی کی دو دعا ہوئی ہے نا امام ذہبی رحمہ اللہ نے ایک واقعہ نقل فرمایا جڑا امام نے زیادہ کہتے ہیں لو آخری بات سن لو کہ تو میرا سلام جار محدث
ایک دا نام محمد بن ہارون ہے، ایک دا نام محمد بن جریر الطبری، ایک دا نام محمد بن اسحاق اور ایک دا نام محمد بن نصر۔ چار محدث نے تے چواں دا نام محمد ہے۔ سبحان اللہ۔ کسے حدیث پاک دی اصول تے سلسلہ دے وچ یہ چار محمد سفر کر کے دوسرے شہر علاقے کو گئے۔ امید تو وقت زیادہ لگ گیا، پردیس کے وچ تانوں پتہ ہے ایک ایک ٹکے دی بھی بڑی اہمیت ہوندی ہے۔ جو انہاں دے کول جیب خرچ سی، چواں محدثین دے کول تے چواں دے سونے سونے نام محمد نے، چار ہی محمد نے۔ سبحان اللہ۔ چواں دی جیب چ پیسے نام نفع ختم ہو گیا، دو کو دن بھوک دے نال کٹے، دو دن پردیس دے وچ بھوک دے نال فاقے دے نال کٹے، حتیٰ کہ برداشت تو باہر ہو گیا۔ ہن فیصلہ یہ ہویا کہ ساڈے چوں بھائی ایک بندہ باہر جائے تے لوکاں دے کولوں کوئی روٹی کا سوال کر کے لائے، اگر جانی تے بچانی پر جائے تو ساڈے ورگے تین نہ تین مکان رینٹ تے چڑھا کے تے آپ یو کے سکول دے باہر لائن دے وچ زکات لین دے واسطے کھڑے ہوئیے۔ ساڈے ورگے تے نہیں نا کہ بچے بیرون ممالک کمائیاں کرتے ہون تے اسی تکے کھا کے سوٹے کھا کے زکاتاں کٹھیاں کر کے تے اپنے بینک بیلنس بناندے۔ اور دیکھو فیصلہ ہویا کہ جان بچانی ہے، ایک بندے نوں تے منگن واسطے جانا پائے گا، پر جائے کون؟ نتیجہ یہ نکلیا کہ پورا پاڑا پرچی پا رہی ہے، پرچی کی دی نکلتی ہے، چوہاں محمد دا نام لکھیا، پرچی سٹی تے پرچی محمد بن ہارون دے نام نکل رہی۔ اللہ ہائے کہنے لگے یار مجبوری تے ہے، مینوں نا تھوڑا جا ٹائم دے، میں نہیں منگنا کسی کو، میں نہیں سوال مصلی بچھا اللہ پاک دے کہ محمد بن ہارون محدث گٹ گٹا پر میرا تصور ہے کہ محمد کہندے ہون گے سونے محمد کریم دے ربا چار محمد مجبور نے اللہ کی کافر تے ذاتی مفاد کے واسطے میں نہیں آئے، سونے محمد کریم دی حدیث دے واسطے آئے۔ اتنا گڑ گڑا ہے، اتنا گڑ گڑا ہے۔ ایک دعا مانگ رہے ہیں، ایک دعا مانگ رہے ہیں، دعا سے پاور توجہ کی محتاج ہے۔ جتنے اخلاص کے نال دعا کیجیے اتنی جلدی رب دے عرش کے نال جا کے ٹکرام دی۔ اتنا نہیں، محمد بن ہارون مسلم کے ہزاروں کتاب روندے جا رہے ہیں، دروازہ کھٹا، توجہ رکھے آج اپنے بچیاں اے باتاں سنایا کرو۔ دروازہ کھٹکے ایک نے اٹھ کے دروازہ کھولیا، کون؟ کہنے لگا جی میں حاکم وقت کا ایلچی ہوں، میں نے بادشاہ سلامت نے بھیجے ہیں، ساڈے بادشاہ نو ستیاں خواب آئی ہے کہ اس مکان دے وچ چار محدث نے تے چواں دا نام محمد ہے۔ اور ساڈے بادشاہ نو خواب دے وچ یہ اشارہ ہویا ہے، او میرے نبی دی حدیث کے طالب علم پریشان نے، انہوں نے جا کے خدمت کرو۔ اور امام زاہبی رحمہ اللہ نے لکھے اور بادشاہ دے ایلچی نے باقاعدہ پوچھا تو اڈے چو محمد بن نصر کون ہے؟ جی میں ایک کوٹلی سونے دے دیناراں دی پوری تھیلی سونے دی بھری محمد بن نصر دے سپرد اے جناب تہاڈی خدمت بادشاہ سلامت نے کی ہے۔ تو اڈے چو محمد بن جریر الطبری کون؟ جی میں ایک تھیلی تہاڈے واسطے بھیجی۔ تہاڈے چو محمد بن اسحاق کون ہے؟ جی میں
ایک جھلی تواڈے واسطے بھیجی ہے تواڈے چوں محمد بن ہارون کون ہے کہنے لگے او مصلی تے بیٹھا گڑ گڑا رہا ہے کہ جدی دعا دے وچ اتنی پاور تے قوت اور او دا اخلاص تے او دا زہد تے تقوی تے او دا یقین تے اللہ تے توکل اللہ نے نہ پسند آیا ہے اجے جائے نماز تو دعا مانگ کے نہیں اٹھے رب نے سونے دے نال مالا مال فرما دیتا ہے حضرات انسان دا مہینہ دعاواں دا مہینہ بھی ہونا ہے اپنی دعاواں یقین دے نال مزمل کر کے رمضان شریف کا استعمال کیجئے اللہ منو تو انہوں کتاب و سنت عمل کی توفیق نصیب